صحابی نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈی بیوی دا ساڈے تے کی حق ہے؟ اے سرکار کولو صحابی پوچھدا پیا بھئی میری گھر والی دا میرے تے کی حق ہے؟ الترغیب و ترہیب ہے کتاب حدیث پاک دی میرے کول موجود ہے، ان دے اندر سیدنا معاویہ بن حیدہ رضی اللہ تعالیٰ عنہ تو روایت ہے، نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر انہوں نے عرض کی تھی ما حق زوجت احدنا علیہ، آپ نے فرمایا ان تطعمها اذا طعمت، فرمایا جدو تو کھانا کھاویں تے انہوں بھی نال کھوا۔ کیسی گل ہے؟ اے ان گھار وساون دا طریقہ دسیا جا رہا ہے، اے نہیں بھی بی بی نہ اجنا ہی گوارا نہ کرے ان دا منہ انج تے ان دا انج ہے۔ فرمایا جب تو کھانا کھائے اس کو بھی کھانا کھلاؤ۔ ان دا ایک مطلب اے بھی ہے جیویں دا کھانا خود کھاویں اوویں دا کھانا بیوی نو بھی کھوا۔ اے نہیں بھی آپ ریسٹورنٹ تو مٹن کڑائی کھاویں تے او ساویاں مرچن دی چٹنی کوٹ کے کھاویں۔ توجہ نہیں کیتی؟ ہاں جیویں دا آپ کھاویں اوویں دا بیوی نو کھوا، اے پہلا حق ہے۔ دوجا وَتَقْسُوهَا اِذَا اقْتَسَيْتَ، جے ہو جیا کپڑا تو پاویں ایویں دا اپنی عورت نو پوا۔ ایویں نہیں بھی جیویں دا تیرا سلیا ہوئے، مطلب ہے جتنا مہنگا کپڑا آپ پانا ہے اتنا مہنگا انج نہ ہوئے بھئی تیرا سوٹ تے آوے مین مارکیٹ چوں 5000 روپے دا کاٹن دا تے بی بی واسطے لنڈے بازار جو چوک لیا۔ توجہ نہیں کی تھی؟ جیویں دا سوٹ یعنی جتنا مہنگا جتنے پیسے آلا خود سوٹ پاوے نا اتنا مہنگا اپنی بیوی نو پوا۔ کیسا اسلام ہے؟ حق دے رہے ہیں۔ توجہ اگلی گل بھی تم دسنا وَلَا تَضْرِبِ الْوَجْهَ، جے کدرے غصہ آ جاوے تے اپنی بیوی نو منہ تے نہ مار۔ وَلَا تَضْرِبِ الْوَجْهَ، اپنی عورت نو منہ تے نہ مار، بلکہ اس دور وچ مار ہی نہ، کیونکہ وٹے نو تے بی بی نو مارنا ہے کوئی انہیں اور بگڑ جانا ہے۔ توجہ نہیں کی تھی؟ انہوں واضح نصیحت نہ سمجھا۔ تیسرا چوتھا حق توجہ وَلَا تُقَبِّحْ، فرمایا اپنی عورت عیب نہ کڈ، انہوں انج نہ کہے تیرا نک ڈنگا ہے، تو بینگی ہے، تیرا رنگ کالا ہے، تیرے ہونٹ ایویں دے نے، تیرے دند وڈے نے، تیرا قد چھوٹا ہے، تو ایڈی لمبی ہے، تو فلانی ہے، ان دے جسم وچ عیب۔ ہائے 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 توجہ نہیں کی تھی؟ کیوں؟ او احساس کم تری دے شکار ہوئے گی۔ بی بی چ عیب کڈیں گا، بنایا تے رب نے، بنایا تے رب نے، عیب نہ کڈ۔ تے اگی بڑی پیاری گل ہے، ساریاں ہی پیاریاں نے پر اگلی پھر غیرت والی آ گئی۔ چار حق دسے نے۔ پہلا کی جے ہو جا کھانا خود کھاویں ہو جا بی بی نو کھوا، جے ہو جا کپڑا خود پاویں انہاں ہی مہنگا پیسے والا بیوی نو کپڑا پوا۔ تے تیسرا چہرے تے مارنا، چوتھا اندے چ عیب نہ کڈ، تے پنجواں فرمایا وَلَا تَحْجُرْ إِلَّا فِي الْبَيْتِ، بیوی نو جدوں بھی چھڑنا ہے گھر وچ چھڑنا ہے، گھروں باہر سکولے دفتر ڈیووتے فیکٹری کارخانے بازار دکاناتے۔ مٹھے مٹھے سونے تیرے بول کملی والے، جڑے آندے نے باہر کٹ کے لے آنا ہے بی بی نو
ترقی کراؤنی دی شانہ بشانہ میں کیا فرمان تے پڑھ پتہ نے تو کھتری ہے کون ہے جا مسلمان ہے تا پھر اینو مان مٹھے مٹھے سوڑے تیرے بول کملی والیا کھولی جاندے منافقان بول کملی والیا ذرا مل کے کہہ دے مٹھے مٹھے سوڑے تیرے بول کملی والیا مٹھے مٹھے سوڑے تیرے بول کملی والیا کھولی جاندے منافقان بول کملی والیا انہا مطلب ہے موٹر سائیکل گڈی تے بٹھا کے انہوں باہر نہیں چھڑنا لا تحجر الا فی البیت جنہ کلمہ پڑھے ہی او فرماؤں دے لے وہ دھی ہوئے بیوی ہوئے ماں ہوئے بھتیجی ہوئے بھانجی ہوئے تیرے گھر وچ رہنی چاہیے دی گھروں بار سناونا ساڈا فرض ہے لکاونا اساں کوئی نہیں لکاونا اساں کوئی نہیں رب دے فضل اللہ تے عمل کوئی کرے نہ کرے پھر ان دی قسمت دی گل اے تسیم مرد واسطے بی بی واسطے کیے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماؤں نے نبی پاک علیہ السلام نے فرمایا اذا صلت المرأت خمسها جدو بی بی 5 نمازاں پوریاں پڑھ لوے 5 نمازاں مسلسل پڑھ دی روے وصامت شہرها رمضان شریف آوے تے روزے رکھے وحافظت فرجها اپنی شرمگاہ دی حفاظت کرے وَأَطَاعَتْ زَوْجَهَا اپنے شوہر دی ہر جائز گل مننے فرمایا اندے مرن دی دیر جیڑی 5 نمازاں پوریاں پڑھ دیئے روزے رمضان دے رکھ دیئے اپنی شرم دی حفاظت کر دی غیرت دی حفاظت کر دیئے تے شوہر دیاں جائز گلاں مننا نالیے فرمایا اندے مرن دی دیر انہیں فوت ہونا قیامت والے دن قیل لہا انہوں آکھیا جانا ہے ادخل الجنت من ای ابواب الجنت شیتے بی بی جنت دے 8 دروازے نہیں جن دے وچوں دل چاندے ہی داخل ہو جا توجہ نہیں کی تھی گل 8 دروازے جنت دے نہیں جن دے جو تیرا دل کردہ ہے داخل ہو جا کیسی گل نہ انہوں میلاد دیا محفل جان دی ضرورت نہ انہوں میلاد کراون دی ضرورت نہ انہوں امامنی بن کے صلاۃ و تسبیح دی ضرورت کیونکہ حدیث اچ نہ میلاد دا ہے نہ صلاۃ و تسبیح دا ہے توجہ نہیں کی تھی حدیث پاک میں دسی بھئی 5 پڑھے 5 انیاں وہ بھی گھر پڑھے ساری حدیثہ سناما بڑا وقت چاہیے سرکار نے فرمایا بی بی گھر دی 4 دیواری دا جڑا اگو پھر کمرہ ہے کمرے وچ جڑی کوٹھڑی ہے ہون دیاں بیبیاں تا خیر دل گھبراندا ہے نہ دا پچھلی ہم بیبیاں جڑیاں دین والیاں سن انہاں دی گل کر رہے ہیں ہاں ہن جنے میاں 16 سال اینے تک جنے باہر پھرنا ہے انہیں کوٹھڑی وچ بیٹھنا جنہوں آپا 16 سال آخنا بیٹا جلدی جاؤ 7 بجنے والے ہیں گیٹ بند ہو جائے گا سکول کا جلدی جاؤ وہ ہر پوی جان دی شہر ہے کہ آن دی شہر 16 سال جنہوں جان آکھے ہون جو نسدی دیا آندہ ہے ہون آن دی ہے توجہ نہیں کی تھی ہونوں نے کوئی نہیں آنا 16 سال دا آکھے جا ہون جاندی تو ان کے اندر جاندی کیوں ہے عزت جاندی پہ میری ہون پتہ لگا توجہ نہیں کی تھی گل ہون توجہ گل کیڑی کر رہا تھا یہ تو 6 کلومیٹر پچھوں بولے جو میں تھا پہنچے کھڑا سا کلونی چوک گئی تھی دوسرا تو بہت پیچھا لے گیا جی مجھے کوٹھڑی اور ساؤنڈ والے بھائی توجہ نہ سن دے میں نے چلو نہ تو اڈے پردے کاج لے لے توجہ اندھیر کوٹھڑی سرکار نے فرمایا عورت نماز پڑھے
تے میرے پیچھے میری مسجد نبوی شریف وچ پڑھن نالوں زیادہ ثواب پاوے گی. اور مسلماناں مسجد نبوی شریف کیڑی مسجد ہے؟ ایک نیکی کریں تے 50,000 نیکیاں دے برابر ہے. ایک نماز پڑھے 50,000 نمازوں دے برابر ہے. تے پھر ہووے مسجد نبوی تے پڑھنی کیندے نبیوں دے امام پیچھے. پھر بھی فرمایا پھر بھی اتنا ثواب نہیں جتنا گھر دی اندھیر کوٹھڑی وچ پڑھن دا ثواب. تو ہن حدیث وچ 5 نمازاں دا آیا ہے صلاۃ و تسبیح دا. توجہ نہیں کی تھی. میلاد شریف دا نہیں آیا. انہوں نے کولوں کڈیا. قرآن حدیث وچ کوئی نہیں. اے ملہ نے کڈیا تے یا انہاں بیبیاں نے اپنے کولوں کڈیا ہے بھی چلو اونج تے گھر والا جان نہیں دیندا عاشق رسول تو ہوے گا نا میلاد واسطے تے گھال دے گا. پٹھی کھوپڑی دا عاشق پہلے عاشق بن دے سی غیرت گھر وچ غیرت نافذ کر کے بی بی نو پردہ کرا کے عاشق ہوندے سن. ہن میلاد دی محفل وچ گل کے عاشق بن دے. توجہ نہیں فرمائی گل تے اینی کافی میرا ہن ایندا مطلب نکلیا بی بی 5 نمازاں پڑھے رمضان شریف دے روزے رکھے اپنی شرم و حافظت فرجہا اپنی شرمگاہ دی حفاظت کرے. ہائے ہائے اکھ دی حفاظت کرے نہ غیر نو تکے نہ غیر نو اپنا آپ تکاوے تے شوہر شریعت دے مطابق جڑا حکم کرے لبیک. قیامت والے دن مولا فرماوے گا چل تو ساڈے حکمت تے چلی سے 8 دروازے دی جنت دے جندے جو دل کر دے داخل ہو کے جنت تے چلی جائے. ایک گلاں جا کے گھر وچ سناؤ اپنی بیویاں نو بچیاں نو بھتیجیاں نو بانجیاں نو ماواں نو انہاں نو سناؤ جا کے تے عورت واسطے اے ہوئی علم جے تے اے ہوئی تعلیم جے اے ہوئی دین جے جڑا میں ہن سنان دیا. کوئی انہوں مدرسے بھیجن دی لوڑ بھی نہیں پہنی کیونکہ مدرسے بھی جا کے ان دی عزت محفوظ نہیں رہ سکتی. اگر عزت محفوظ رہ سکتی ہے گھر وچ رہ سکتی ہے اپنے گھر دے اندر بی بی روے مرد تو اپنی ذمہ داری پوری کر علماء حق کول جا عورت دے بارے مسئلے پوچھ اتھوں پوچھ کے آ کے تے اپنی بیوی نو دس بیوی تیری بچیاں نو دسے. گھر بیٹھے بیٹھے تیری بیوی بھی شریعت سکھ لوے گی بچیاں تک بھی شریعت مطالعہ دا علم پہنچ جاوے. اللہ تبارک و تعالی سانو سنے سنائے تھے عمل دی توفیق عطا فرماوے. حاجی عبد الرحمن صاحب دی اس محفل پاک نو مولا قبول فرماوے اور سب نو رب سنا ہدایت علی زندگی ایمان علی موت عطا فرماوے. عورت کا اپنے سوتیلے بھائیوں چاچا کا بیٹا ماما کے بیٹوں سے پردہ کرنا ضروری ہے یا نہیں؟ اعتراض کیا جاتا ہے کہ یہ تو اپنے چاچا اور ماموں کے بیٹے ہیں کوئی غیر تو نہیں ہے ان سے کیا پردہ کرنا وضاحت فرمائے. یہ کیونکہ بھائی جڑے ہوندے نا سوتیلے بھائی یا چاچا ماما اے رشتے نے محرم انہاں نال نکاح تے حرام ہے. مامے نال نکاح چاچے نال بھی حرام ہے. بھائی جڑا بنیا دودھ شریک بھائی اون دے نال بھی نکاح حرام ہے. جدوں نکاح حرام ہے تے اے بنیا محرم رشتہ. جدوں محرم بنیا اندے تو پردہ تے کوئی نہیں پردہ کوئی نہیں لیکن ایک شرط ہے. اعلی حضرت رحمت اللہ علیہ بڑی تفصیل فرمائی فتاوی رضوی شریف کے اندر فرمایا کہ سکا چاچا ماما بھی اگر فتنے دا باعث بنے تو پھر اوندے تو بھی پردہ واجب ہے. حتیٰ کہ عورت دا سورا جڑا سسر سورا او بھی جوان ہوئے اور محلے فتنہ ہوئے تے اس تو بھی پردہ ضروری ہے. توجہ نہیں کی. حتیٰ کہ سکا باپ اگر کھلا میں کھلا فاسق اور بے حیا ہے ان دے نال عورت نو سفر کرن تو بھی شریعت نے منع کر دیا. توجہ نہیں کی. پھر اگاں چلو میرا خیال ہے 23 نمبر جلد چے سکی بہن بے پردہ ہے. 2 بہناں نے ایک بے پردہ ہے
ایک پردے والی ہے جڑی پردے والی ہے انہوں سکی بے پردہ بہن تو بھی پردہ کرنا چاہیے مرد تک کتے رہے توجہ نہیں کہ مذہب اسلام ہے غیرت والا مذہب ہے کیوں وجہ کی ہے اچھا پھر جڑیاں اواریاں عورتاں نے بے پردہ انہاں تو بھی پردے دار عورت نو پردہ کرنا لازم قرار دیتا گیا فتاوی شامی شریف دے وچ بھی ہے فتاوی رضویہ شریف دیگر فتاوی وچ کیوں جڑیاں اواریاں بیبیاں نے نا جدو پردے والی عورت کو لاون گیاں ان دا رنگ لباس سارا ویکھ کے غیر مرداں نو دسن گیاں سی فلانی کول گئیاں سا ان دا رنگ انج دا سی سوٹ انہیں انج دا پایا سی ان دا قد اتنا سی غیر کیونکہ ہیں جو اواریاں انہاں غیر مرداں تک غیرت تے پردے والی بی بی دی گلاں پہنچاویاں نے رب دی شریعت نو گوارا نہیں ہویا رب انہاں تے بھی پابندی لا چھڈی تاکہ جیڑی ساڈے حکم تے چل کے غیرت رکھی کھڑی ہے ان دی حیات تے شکل دی گل غیرت تک کیوں پہنچے اواریاں عورتوں تو بھی پردہ لازم قرار دے دیتا گیا تاکہ ان دی صفتہ غیر مردہ تک توجہ نہیں کی تھی مسلمانوں ہن تینوں مرداں دے بارے کی دساں سمجھ آئی جے گل دی کوئی نہیں آئی